نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمایا قیامت دنی اللہ پاک دے عرش دی چھاں تو علاوہ کوئی چھاں نہ ہو سے تے ترے بندے اللہ پاک دے عرش دی چھاں دے تلو ہو سے۔ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وہ کون لوگ ہو سے؟ ارشاد فرمایا او شخص جرا میرے امتی دی پریشانی دور کرے، نمبر 2 میری سنت کو زندہ کران والا، تے نمبر 3 میرے اتے کثرت نال درود شریف پڑھن والا۔ اے جڑے 3 بندے اللہ پاک ان کو قیامت دنی اپنے عرش دی چھاں دے تلوں رکھے سے۔ حضرت امام ضحاک رحمت اللہ تعالی فرمیندے دنیا دے اندر سنت دی مثال ایویں ہے جویں آخرت جنت دی، لہذا جویں جنت داخل تھیوان والا اے ہمیشہ سلامت رہ سے، اتھا سلامتیوں سے کوئی پریشانی دکھ تکلیف کشا نہ رہ سے ہوں، ایویں دنیا دے اندر سنت دی پابندی کران والا بھی سلامت رہ سے۔